بڑا مقابلہ جناب گھوڑی رہنی بابا مقابلہ گھوڑی پکڑے سودا بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم میرے سونے تے پیارے تے میٹھے سجن کے آلا والے نو امید کرنا کہ تساں ٹھیک ہو سو میں ہاں لال خان تے تساں دے میرا یوٹیوب فیس بک پیج سرے کی وسیب ٹی وی ویور اج لا ڈیرس میر خان تحصیل پٹپور سکنا کوٹ جئی دے وچ ولی علی کچے دے وچ آج گھوڑاں دی ریس تیز رفتار گھوڑاں دا مقابلہ تے اج تک میں دکھایا سا کہ کیندا کیندا گھوڑا تیز رفتار تے دوڑ دے وچ جیت دا اے گھوڑا با مقابلہ گھوڑا تے میری ویڈیو آخر تک ضرور دیکھ سو تے میرے سردار ملک ہارون جائی واری گل ہارون مبارکاں ملک رمضان ملانا سوارے سوارے اعظم دا شوق شوق قائد میدان وچ اپنی کامیابی دے جھنڈے گاڑ تے جناب بسم اللہ استاد استاد ہونن استاد استاد ہونن تاڑی ہوے یار کئی عمر دا تاڑی ملک شاہ جہان بوپلے زندگی دراز ہوئی ملک امیر بیل حاجی الرحمان حاجی امیر بیل اگر میری آواز سن دیو اسٹیج تے آو جناب ملک قیوم نواز جائی آپ کی طرح ملک میرا بندہ خوش آمد کرے دا وے لانتی ہوندا تے جڑا جے کو حق نہ دے وے لانتی ہوندا اللہ دی زندگی دراز کرے ملک ظفر جائی دی ملک رحمت اللہ جائی دی ملک اسلام جائی تے ملک روشن جائی دی کاشن نال بیلا دی تھلے بلا تاری ہوے جی ملک ملک ممتاز آل معروف تازہ جائی فخر روح اللہ بسم اللہ کریں جناب آل شوق دی کامیابی اور ملک خان موسیٰ خان دی آمد 1000 روپے مبلک حوصلہ افزائی ملک ثناء اللہ آل معروف دادا آل شوق دی کامیابی دے 500 روپے مبلک حوصلہ افزائی